بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، کل بیتے سمیں دیاں گلاں یاد آئیاں تے تہاڈے نال وی کجھ پل سانجھے کر لئے۔ بہت سارے اجیہے متر پیارے جنہاں نال دکھ سکھ دی سانجھ سی، پتہ ای نہیں لگا کدوں حیاتی دیاں راہواں اتے ہتھ چھڑا کے اجیہی راہ ٹر پئے جتھے لوکی جاندے تے ہن پر واپس نہیں آؤندے۔ اس راہ دے مسافراں مینوں اس مقام اتے لیاؤن وچ بڑا وڈا کردار ادا کیتا۔ کل اپنے بچپن دے کوئی بیلیاں دا ذکر کیتا تے اج میں اپنے گھر دے دوجیاں بارے گل کراں گا، جنہاں دا میں اجیہا مقروض ہاں کہ اپنی ساری حیاتی دے کے وی حساب برابر نہ کر سکاں۔ تہاڈے نال جد وی گل ہوندی ہے تاں میں ہمیشہ ابا جی دا ذکر کردا ہاں۔ والد گرامی صوفی غلام درانی جیویں میری تربیت کیتی ہے، حیاتی دے اوکھے سوکھے پینڈے دا ٹورا دسیا، اوہ فرض تے ہر پیو دا ہے، پر جیویں ایہہ فرض صوفی صاحب نے نبھایا، ہر پیو ایہہ ذمہ داری ادا کرنی شروع کر دیوے تے فیر ساڈے سماج چوں برائی، زیادتی، ماڑے دا حق مارنا، بے ایمانی، چوری چکاری تے اخلاقی جرم مک جان۔ جیویں میں عرض کیتی کہ ابا جی نے مینوں ہمیشہ ایہہ سبق دتا کہ پتر، کدی کسے ظالم توں گھبرانا نہیں۔ اوہ فرماندے سن، جد تسی کسے ماڑے تھاویں آپ اوہدے حق دی گل کردے ہو، فیر تہاڈے نال کوئی ہور ہووے نہ ہووے، رب رحیم تہاڈے پچھے آن کھلوندا ہے۔ کدی وی حق تے سچ دی لڑائی لڑدیاں شکست نہیں ہوندی، کیوں جے ہمت تہاڈی ہوندی ہے تے ایہدے پچھے طاقت رب دی ذات دی ہوندی ہے۔ میں اوہناں دے اس فرمان اتے عمل کردیاں ہمیشہ اوس سماج تے طبقے دے خلاف لڑائی لڑی جیہڑا ماڑے نوں اپنے برابر نہیں سمجھدا، اوہدے حقاں اتے ڈاکا مارنا اپنا حق سمجھدا سی۔ میں اس سماج دے وچ تبدیلی لئی اپنی زندگی نوں داء اتے لان دا جیہڑا آہر کیتا سی، اوہدے وچ میری کوئی خوبی نہیں سی۔ میرے والد دی سکھیا سی، تربیت سی، جنہے مینوں ہر مشکل رستے اتے سرخرو کیتا تے ہر امتحان دی گھڑی وچ قائم دائم رکھیا۔ تسی اندازہ کر سکدے ہو کہ کسے شخص دا کلا پتر قبضہ گروپاں، وارداتیاں، ڈکیتاں تے بدمعاشاں دے سامنے آن کھلووے، نہ اوہدی کندھ تے شریکاں تے نہ بھراواں دی وڈی گنتی۔ فیر وی اوہ لڑائیاں، جھگڑیاں، پھڈیاں تے مقدمیاں چ صرف اور صرف اس کر کے شامل ہو جائے کہ اوہنوں اپنے نظریے دی لج پالدیاں اس طبقے نال لڑنا ہے جیہڑا انسانی حقاں نوں غصب کر رہیا ہے۔ تسی اس پیو دا حوصلہ ویکھو جنہے کدی ایہہ نہیں آکھیا کہ پتر، چپ کر کے کمپرومائز کر لے، اس لڑائی وچ تیرا کیہڑا فائدہ، تیرا کیہڑا نقصان ہے۔ اج سوچدا ہاں کہ ابا جی کنے حوصلے والے سن، جنہاں نے مینوں اچھائی تے برائی دی اس لڑائی وچ کدی نہیں روکیا۔ میں جدوں اپنے آپ نوں اوہناں دی تھاویں رکھ کے ویکھدا ہاں تے میری روح کمب جاندی ہے۔ ایمانداری دی گل ہے، میرے وچ ایہہ حوصلہ ہرگز نہیں کہ میں اپنے پتر بلال نوں اپنے توں اک یا دو دن دور کر سکاں۔ اوہ ماشاءاللہ ذمہ دار، سمجھدار تے رکھ رکھاؤ والا نوجوان ہے۔ بھلیکھا، پنجابی یونین، پنجاب ہاؤس دے سارے معاملات اوہی ویکھدا ہے۔ فنڈ کتھوں آؤنے نیں، خرچ کتھے ہونے نیں، قلم مزدوراں نوں کیویں مینج کرنا ہے تے ادارے نال جڑت رکھن والے دوجے دوستاں نوں کس طرح لے کے ٹرنا ہے، ایہہ ساریاں ذمہ داریاں اوسے دیاں نیں۔ پر بیلیو، میں کدی سوچ وی نہیں سکدا کہ بلال اوہ رستہ چنے جس راہ اتے ٹردیاں میں اک عام سیاسی کارکن توں مدثر اقبال بٹ بنیا۔ تسی وی اپنے آپ نوں میری تھاویں رکھ کے ویکھو، اپنے بچیاں بارے سوچو، تہاڈی اوہناں نال محبت کس قدر شدید ہے۔ تہانوں فیر اندازہ ہووے گا کہ صوفی غلام بٹ ہوراں دا حوصلہ کڈا وڈا تے ظرف کنا بلند سی۔ اج سمجھ آؤندی ہے کہ بندہ نمازاں پڑھن نال یا روزے رکھن نال رب دا ولی نہیں بندا۔ رب دا ولی ایہناں عبادات دے نال نال اپنے عمل توں وی ثابت کردا ہے کہ میں پروردگار دے حکماں اتے عمل کردیاں کسے قربانی توں دریغ نہیں کراں گا۔ ایہو ہی فرق مدثر اقبال بٹ تے صوفی غلام وچ ہے۔ سجنو، ہن اسے تصویر دے اک ہور رخ ویکھو۔ پیو تے شاید اپنی اولاد نال محبت دا اظہار کھل کے وی نہیں کردا، کیوں جو رب نے اوہنوں بے پناہ صبر تے طاقت دتی سی۔ پر ماں اپنے جذباتاں نوں نہ تے لکا سکدی ہے تے نہ ہی اولاد دے حوالے نال اوہدے پیار وچ کسے قسم دی کمی ہو سکدی ہے۔ جیویں میں صوفی غلام ہوراں دا کلا پتر ساں، انج ہی اپنی ماں دا وی اکلوتا لاڈلا پتر ساں۔ ماں کی، بھیناں کول وی میرے توں سوا ہور کوئی دولت نہیں سی۔ تسی اس گھر دی تربیت تے ماحول دا اندازہ کرو کہ میری ماں نے مینوں کدی ایہہ نہیں سی آکھیا کہ پتر، جنہاں راہواں دا توں مسافر ایں، ایہدے پیر پیر اتے موت منہ کھولے کھڑی ہے۔ ایہناں راہواں توں مڑ جا۔ ماں ہوراں نے جد وی آکھیا، ایہو آکھیا کہ ویکھیں پتر، کسے ایہو جیہے بندے دا حق نہ ماریں جیہدی بددعا ساری عمر تیرا پچھا کرے۔ کسے ماڑے نال زیادتی نہ کر دیویں کہ دنیا تے عاقبت دوویں برباد ہو جان۔ کسے دا حق نہ ماریں، کیوں جے اسیں ایمان رکھدے ہاں کہ جے رب دے بندیاں دی خدمت کراں گے، اوہناں دے دکھ ونڈاں گے، ساریاں اوکھیائیاں رب سوہنا آپ سکھیائیاں بدل دے گا۔ ماں جی نے ساری حیاتی میرے لئی دعاواں کردیاں بتا دتی۔ جد تیکر میں گھر واپس نہ جاندا، میری ماں اڈیک کردی سی۔ اوہنے جد وی رب توں منگیا، ایہو منگیا کہ میرے پتر نوں ہر میدانے سرخرو رکھیں۔ بیلیو، کمال حوصلہ سی اوہناں دا، جنہاں نے رب دے حکم پڑھائے نہیں، بلکہ ایہناں اتے عمل کرن دی تربیت دتی۔ اج میں پچھے مڑ کے ویکھدا ہاں تے مینوں اپنیاں تمام تر کوتاہیاں، غلطیاں تے ناکامیاں دے باوجود ایہہ فخر ضرور محسوس ہوندا ہے کہ میں کدی کسے نال زیادتی نہیں کیتی، کسے دا حق نہیں ماریا، کسے توں کجھ کھوہیا نہیں، ماڑے نال لڑیا نہیں تے تگڑے توں کدی ڈریا نہیں۔ ایہو وجہ ہے کہ اج میں اپنی گزاری ہوئی زندگی تے نہ صرف مطمئن ہاں، بلکہ فخر نال ایہہ گل آکھ سکدا ہاں کہ میرے دامن اتے بڑے داغ ہون گے، پر شرمندگی تے ندامت دا کوئی داغ نہیں۔ شاید میں اپنے ماپیاں دیاں امیداں اتے پورا لتھاں کہ نہیں لتھاں، پر ایہہ ضرور آکھ سکدا ہاں کہ میں اس امتحان وچ بوٹی نہیں لائی، نقل نہیں ماری، چیٹنگ نہیں کیتی۔ جنے نمبر آئے، اوہ میری اپنی محنت دے نیں۔ تے ایہہ اینے کو نمبر ضرور نیں کہ اگر قیامت دے دن میں صوفی غلام محمد تے اپنی ماں رابعہ بی بی ہوراں دے سامنے شرمندہ نہیں ہوواں گا۔ اوہناں جو سکھایا، جو سمجھایا، اوہدے تے عمل کرن دی پوری کوشش کیتی۔ جیکر کسے تھاویں کامیاب نہیں وی ہویا تے فیر وی ہار نہیں منی، کسے ظالم نال ہتھ نہیں ملایا، ماڑے دا دھڑا پٹنا بالکل نہیں چھڈیا۔ ایہو میری کل کمائی تے ایہو میرا سرمایہ ہے۔ اج ماں ہوریں وی یاد آ رہے نیں تے ابا جی وی۔ خورے کیوں بیتے ویلے دیاں یاداں رات دے پچھلے پہر میرے کول آن ڈیرا لاندیاں نیں۔ اوہ گلاں وی یاد آ جاندیاں نیں جنہوں بھلیاں 50 یا 60 ورھے بیت گئے نیں۔ اوہ سجن متر وی ایہناں یاداں دا روپ دھار کے آل دوالے آ جاندے نیں، جیہڑے پتہ نہیں کتھے وچھڑے، کس تھاں تے کتھے کنے ہتھ چھڈایا تے کون کتھے رہ گیا۔ اس حوالے نال ہور وی یاداں سانجھیاں کراں گا۔ گل بات دا سلسلہ جاری رہے گا۔ فی الحال مینوں اجازت دیو، کل فیر ملاں گے۔ رب راکھا۔